وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام. اللہ پاک فرماندے نے پھر انہاں دے وچوں کہ بہت زیادہ مرد تے عورتاں دا سلسلہ چلا دیتا ہے، پھر اے دے درمیان اسی صلہ رحمی نو پا دیتا ہے. فرمایا میں دنیا دے لوگوں مرد تے عورت دے وچوں اور سلسلہ چلان تو بعد اسی صلہ رحمی نو درمیان دے اندر پا دیتا ہے. ہن ایک دوسرے دیاں رشتہ داریاں نو نبھانا ہے تے بڑے اچھے طریقے نہ نبھانا ہے. اگر کسی کو کمی کوتاہی ہو جائے تے درگزر بھی کرنی ہے. ان اللہ کان علیکم رقیبا. ہن بابا جی آدم تے اما جی حوا رہ رہے ہیں تے رب نے کیا ہی پیا درخت دے نیڑے نہیں جانا، دانا نہیں کھانا، بہرحال کھا لیا. تے اما جی حوا نو رب نے سٹیا جدے. وہ جدہ جڑا ہے نا جدہ وچوں جدہ جدا مانا ہوندا دادی. جدے دا نا ہی اما جی حوا دی وجہ تو جدہ رکھیا گیا. رب ناراض ہو گئے نا جدو نافرمانی کیتی بھی تھانوں موجاں لگیاں سن، تھانوں میں کیا سی اس باغ دے نیڑے نہیں جانا، ولا تقربا هذه الشجرہ. چلے گئے، شیطان نے اکسا لیا، قسماں کھا کے انہاں نو منا لیا. تے اما جی حوا نو نا جدو زمین تے اتاریا نا بابے آدم نو اتاریا سری لنکا دے اندر، تے اما جی حوا علیہ السلام نو پھر اتاریا جدے دے اندر. ہن ہویا اس طرح کہ اما جی حوا تے اگے جدے سن، بابا ہن لبدا پھرے بھی میری بیوی کدھر گئی، تے بیوی لبدی پھرے میرا خاوند کدھر گیا. اللہ پاک نے پھر انہاں نو 40 سالاں بعد کٹھیاں کیتا ہے. بابا جی آدم آئے